ونرجيم بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، الصلوات وختم النبيين وما أرسلناك إلا للعالمين. بلند صلوات عبد کو رات رو آگئے دربار شام شال وستے رہو سلامت رہو سوائے غم میں حسین دے مولا تنو کوئی غم يا بنداي جند دل لچ قبر حسين بسم الله کرو آبد کو رات رو آ گئے دربار شام شام نرلنا علی دیا دیا بسم اللہ کرم بسم اللہ کرم شام دے او یو کے سفر تے تنگ جائے وہ بازار شام حسین غازی ہوئی بھائی حسین بیمار غازی ہوئے بھائی بلسن نا زندگی ساری وہ نروار شام بسم اللہ حسین بیمار رضی ہوئی او بلسن نا زندگی ساری او نروار شام دی کی تیان سلامیں
وہ بھی آہت پاسے تو میں چاواتا تھی وین دیا بے امتیاں دا پیغام اے وہ انہاں قتل شبیر دا لکھ چھوڑیا اے میری آلیا بننا اے حسین دی مان مکان پڑیند مجلس حسین اچ بائے کے پوتر دی دعا نہ منگے دھی دی منگے جدن دھی دنیا تیا منے وط مسلط بہا کے دعا منگے میرا اللہ جی میں دھی دیتی ہے یہ دا نگرانی دے واہ بھائی ماں حسین دی جازی ہوتے ماں حسین دی راضی ہونے نوکر بابا لکھ میری پڑی نوکر میں بسم اللہ کرا جی میں دھی دیتی ہے یہ دا کوئی زامن نہیں دے او دھیاں وڈیاں غریب او دھیاں جنہاں دا پیٹا کوئی نہ ہوئے اور رومڑا لیو بغیر پھر آمد بھائی جان چھتری شہر اچ مریمنا سوکھا بابے دنا محمد ہوئے حویلی اپنی ہوئے تے لوگ مرے دے ودیا ہوئے کداؤں دھیاں لوگ لوگ کے دے دیا ودیا ہوئے کداؤں بہت لوگ لوگ میں بسم اللہ کرنا بابا میں بسم اللہ کرنا جی نہ کرنا بابا جی نہ کرنا بابا جی نہ کرنا بابا جی میں لکھ فیری پڑا جی میں لکھ فیری پڑا جتنیاں میڈیاں دھیاں بھائیاں مجلس سچ موجود ہیں حسین دنو کرو کے ہاتھ مان کے منت کرے نا بھرا گھر کوئی نو میں تحویلی دا دروازہ باندھ رکھے اگر جدا دشمن پر پوندے دروازہ تروڑ کے یا مرے دے وہ اتنا مرے دے جو چھڑا وانا لے کوئی نہیں ہوں حسین دی مجلس سے بیٹھے ہو آج پنجی رجب دا دیں تین حسین دا واسطہ ہی جتھے مجلس ہوئے پردے دارانو روکے نہیں خصوصاً جتھے بطول دا جنازہ برامد امن ہوئے ٹوڑ دیواری ہار دی بہن واکھیں جتا بطول دا جنازہ اٹھی وے من موٹھا دے وے تے روکے آنکھیں بطول تیرا جنازہ چمائن آیا تیرا جو بھیرا کوئی نہیں واہ بھائی جی نہ کرا بابا جی نہ کرا میں لکھ فری پڑا میں بسم اللہ کرا بابا جی جوانی نظیب ہوئی میں نہ کرا بابا بھائی جان میں جھوٹ مارا میرے بچڑے مرن مسلمان نہ بطول نہ مارے آئی ماریا نو دا تبھی او دی قبر تے نہ کیا اٹھی ویکھ دی اجڑ گئی ہے جدم بطول نو دفن کیتا علی اتنا رن ہے داڑی ہنجواں نال پس گئی حسنین قدماں تے ہاتھ لا گیا جن ہن تاں اچا نہیں رونا ہن تساں روندے کیوں ہو رو کیا دروئیں دی اگل ہاتھی علی دے موجود ہیں بطول نو لوگ مرے دے رہے میں گید غریب میں ویداریاں مسلمان مرے دفن کر کے جدا واپس گلے ہیں اللہ جانتا ہے جب مدینے جی دوئی گلی پیا مڑتا ہے یا حسنین روک گئے علی رو کیا دے اگا کیوں نے ٹڑ دے رو کیا دے بابا نرانو اے اس گلی جسا نہیں مدنا
سیدہ تے کیوں نہ ویندا اے دین اس گلی اچو بندہ رہندا اے جا ساڈی ماں نو تماچا ماریا بابا اساں کیڑے غریب اے ساڈی ماں نو لوگ مرند کتنیاں مڈیاں دھیاں بھنا مجلس سچ موجود ہیں تینو حسین دا واسطہ یا جدن گھر بنے پورا ہک نے منہ تو کپڑا نہ ہٹاویں بت اولاد دی حالت ویکھیں کداں دھیاں باسیں کداں پوتراں باسیں ہاتھ بن کے اکثر منہ تو کپڑا ہٹا مینوں حسین دی عزت قسم ہے نوے دے شبیر کہل بتول دے سچے پاسو جھڑدا اے کہل کبے پاسو جھڑ گیا تے اما منہ تو کپڑا ہٹا میں تیرا غریب حسین پنجی رجب دا محرم تو گھٹ نہیں اج اس امام دا جنازہ آونا ہے جڑا ایک نہیں دو نہیں 14 سال دا قیدی ہے جن دے وطن تے 18 پتر ہیں 19 دھیاں ہیں پڑھا نا پڑھا بھی ایو ٹائم آئی ایوب دا گزر ہویا زندان دے دروازے تو امام دی پئی دید میرے مولا فرمایا ایوب ایک واری رک ون ایوب سنیا نہیں بھائی جان دو قدمت نہیں گیا یا دو جی حق لائی ایوب بغداد دا قیدی سڈے دے والا اللہ جاندے ایوب رک گیا ہے بھائی جان آسے پاسے ڈٹھا سڈن والا نظر نس آیا بتری جی وار ایوب ٹرے ہے اج دو قدم تے نہ گیا یا آواز آئی ایوب مدینے والا موسیٰ کاظم سڈے دے اینا ہے جی میں جھک دو پانی آندا ہے دروگے نو ادا ہے دروگا تائیں میں نو سڑے آئے ادا میں نہیں سڑے آئے تائیں نو اس سڑے آئے جائیں کدائیں کائیں نو نہیں سڑے آئے اللہ جان دے زندان دے دروازے تے آ کھڑا ہے ادا قیدی تائیں سڑے آئے میرے مولا فرمائے ہا ایوب میں سڑے آئے ایوب ادا میرے نام تو کی میں واقف ہیں سید ادا تو نام مانا ہے میں تیری زندگی دے حالات ہی جاننا ہوں تو پہلے اے دس اے بعد وچ میں دسے سما تیرے نام تو کیویں واقف ہاں پہلے اے دس کدائیں مدینے گیاں میں ایوب حیران ہو کے ادا ہیں قیدی تو مدینہ جاندا ہے سید ادا جی میں جاندا ہے ان کوئی نہیں جاندا اللہ جاندا ہے جد امام نے لفظ کھنا ایوب دی اکھاں وس پائیاں تو امام فرمایا ایوب روندا کیوں میں ادھے روئیں دی یہ گالے مدینہ نال میری ایک غمگین دے کہانی وابستہ ہے کہہ دی آنکھیں تو میں تینے سنا ماں سیدہ دا سنا ہاتھ بن کے در نراز نو میں آنکھیں تو میں پوری کہانی تینے سنائی نا سیدہ دا سنا اللہ جان دے ادھے میں چھوٹا جی ہیں اسا اصفہان دے وسط دے آئیں اصفہان دے وسط میرے پاس ویکھو بھائی اسا اصفہان دے وسطے ہیں میں چھوٹا جی ہیں میرا بابا وڈا زمیندار آئی ہن میرے پاس ویکھو میں پڑھا یہ ایک نماز ہے تسلسل ہے تسلسل ٹوٹ ونے تے وقت زندگی دراز ہو جڑی میرے بابا وڈا اصفہان دا زمیندار آئی دریا ڈھا لائی ساڈی زمین دریا برج ہو گئی اساں غریب ہو گئے میرا بابا وڈا مقروض ہو گیا ہور تے میرے بابے دا چارہ لگا نہ مینوں فروخت کرن واسطے بردا فروش بازار وچ گن گیا اد سارا دن اساں کھلوتے رہے
ہون جتنے پیسے میرا بابا میرے منگدائی اتنے دیندہ کوئی نہیں دیگر دا ٹائم مئی اساں بیاس ہو کے واپس ولے اندر سے یا سامنے میرا ستواں امام گھوڑے تے چڑھویا زہر ہویا میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں سین راضی ہوں سین راضی ہوں چونکہ اساں امام دے منن نہ لیا سے میرے بابے قدمہ تے ہاتھ لایا تے مولا فرمایا کدے گیا میں میرے بابا کے پوتر ویچن گیا ہوں تے مولا فرمایا اے ایڈے چھوٹے پوتری بھی چیندن میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میرے مولا فرمایا چھوٹے پوتری بھی چیندن میرے بابے ہاتھ بن کے آکھیا میں مقروض بنا اللہ جاندا اے اس لیے میرے مولا فرمایا ہاں جو اگر ایوب نو میں گھن ونجا مدینے کیا مینوں دیندا ہے میرے بابے ہاتھ بن کے آکھے اس تو وڈی کیڑی خوش نصیبی ہے جے اے تواڈی خدمت کرے اس لے میرے مولا نے کوچ نالو شرفیاں دی تھیلی کھولی اوہ تھیلی میرے بابے دے ہتھاں تے رکھی جتنے میرے بابے نو میرے پیسیاں دی ضرورت آئی نا اس تو کئی گنا رقم زیادہ بنی اللہ جاندا ہے میں امام دے نال ٹر پیا مدینے آیا میں امام دی خدمت کریندا رہیا میں جوان ہویا تے میرے مولا امام موسیٰ کاظم دے گھر مولا رضا دی آمد ہوئی میرے مولا نے رضا دی آمد تے بڑی خوشیاں منائیاں کافی غلام آزاد کیتے کافی کنیزاں آزاد کیتیاں تے میرے پاس دیکھ کے فرمایا ایوب تو ہی وطن تے والوان میں مولا دی قدمہ تے ہاتھ لا کے ہے مولا میرا تا دل لے جڑی میری بقیہ زندگی ہے میں تیرے قدمہ چ گزارا سید دادا ہے تیں اگے بڑی خدمت کیتی ہے تو وطن تے والوان میں امام ہو کے دعا کریں دا تو ایک دے ملک دا بہت وڈا تاجر بن سیں ایڈا تاجر بن سیں جو کئی ملکاں دے لوگ تیرے مقروض ہو سیں امام دعا کیتی میں ٹر پیا امام دا سلام کر کے ٹریاں جد دو قدمہ تے نم گیا یا امام فرمایا ایوب ایک وری واللہ میں خوش ہو گیا شاید میں نے امام نہیں بننے دیندا میں قدمہ تے ہاتھ لا کے کہ مولا کیوں سڑیا نے میرے مولا فرمایا دعا تو میں کر چھوڑیے تو تاجر بہت بڑا بن سیں ہر شہر اچ ویسیں اللہ نہ کرے کدائیں کہیں زندان دے دروازے تو گزریں تے متا کوئی تینو قیدی چھڈے چا شاباش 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 بھائی شاباش بھائی شاباش میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں متا کوئی قیدی چھڈے واپس ضرور آویں اس قیدی دی گل سنیں تے او دی جو کچھ پھر سکدو میں امداد کریں قیدی میں گھر آیا میں تجارت شروع کیتی میں ملک دا بہت وڈا تاجر بنیا کئی ملکاں دے لوگ میرے مقروض ہیں مینوں 14 سال ہو گئے مینوں تجارت کرے دیاں پہلے پہلے تو میں امام دے کول مدینے ویندم تحفے طویف گھن ویندم 14 سال ہو گئے میرے مولا پتہ نہیں کیڑے قید خانے چ قید ہیں پہلے 7 سال ہی ویندا رہیاں جڑے اے 7 سال گزرے نا میں تجارت چھوڑ دتی اے تجارت دا میرا بہانہ ہے در اصل میں اپنے امام نو گلیندا ودا میں بسم اللہ کراں تجارت دا بہانہ ہے لیکن اپنے میں مولا نو گلیندا ودا اس لیے میرے مولا فرمایا ایوب جے اگر مدینے والا موسیٰ کاظم اٹھائیں مل ونجے سنان گنسیں ادا قیدی امام زمانہ تو میری اکھاں نہیں بھول دیاں ساریاں گلاں بھول سکداں او دا پیشانی والا نور نہیں چھپ سکدا اس لیے میرے مولا نے مدد پریشان وال منہ تو ہٹائے پیشانی چ نور ظاہر ہویا اے جنگل چ متھا مار کے آدا اے اس لیے دسے سیں جس لیے نوکر مار وئی سی
بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں حسین راضی ہونے حسین دی ماں راضی ہونے حسین دی ماں راضی ہونے میں تیرا امام ہاں میں موسیٰ کاظم ہاں ہاتھ بن کے ادے ہیں مولا تے کیڑے جرم وچ کہہ دیں سید ادے جرم کیڑا ہونا میں بے جرم بے خطا ہاں ایو میرا جرم ہے جو میں ذات دا سیداں ایو میرا جرم ہے جو میں بطول دا پتراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ادے تیری دعا دا صدقہ میں بڑو ہوت وڈا تاجراں آکھے تا میں تیری قید چھڑاواں سید ادا رشوت دے کے قید نہ چھڑا میں امام رشوت حرام ہے میری آن قریب قید چھٹ وجنی ہے ایوب دا مولا کدا چھٹ سی سید ادا اے مدینہ اے مہینہ کیڑا ہے ایوب دا مولا جماعت دیو سانی ہے سید ادا اگلا مہینہ کیڑا ہے ایوب دا مولا رجب ہے رو کے آدھے وز تو تکلیف نہ کر پنجی رجب نو میری قید چھوٹ بننی ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں آدھے وقت میں اتھائی راندان میں جڑ دیں تیری قید چھوٹ سی میں تیرے واسطے پھول گھن ناساں سونے سونے کپڑے گھن ناساں زندان دے دروازے تے تیرا استقبال آ کرے ساں اللہ جاندے امام رو کے فرمائے دن تو استقبال نو چھوڑ تو وطن تے والوانج تیری دھی بڑی اداس ہے میں بسم اللہ کراں ایوب دے میری دھی کوئی تیریاں دھیاں تو چنگی ہے سید رو کے ادے چنگی ہو سی لیکن میں امام اسا اے نہیں چاہندے ساڈے منن والیاں دیاں دھیاں رومن ساڈیاں دی اپنی قسمت میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مولا تے اگر آکھو تا میں مڑ آواں پنجی رجب نو اللہ جاندا امام فرمائندن جگر دھی آون دے وی تے لگا میں ادا اپنی پسند کو لباس تا دسا چا سید ادا پھڑ سکے تے ہے کفن لئی آویں ایوب ہاتھ بن کے ادا ہے مولا پتراں دیاں پوشاکاں منگیا دھیاں دے برکے منگیا کفن کیوں منگدا ہے سید ادا آسے جو صحیح تے راز کھل ہوئے سی اللہ جاندا ہے سفر کر دو یا اپنے وطن تے آیا دروازے تے آ کے دستک دتی اگے جدا کدائی تجارت واپس آویا نا دھی آ کے دروازہ کھلیندی آئی ایوب اپنی دھی نو چاہ کے ہان نال لیندی سر تے بوسا دیندی جد اج دروازہ کھولیا نا دھی اللہ جاندا دھی نو ملیا نہیں پیار نس کیتا تور تور منہ دے پاسے دیکھ کے ادی ہاں بابا تجارت وچ گھاٹا آیا اگر تجارت وچ گھاٹا آئے تے اساں کوئی بے وارث ہیں میں تیاری کریں دیاں مدینے ویندیاں رضا دے بابے تو پندیاں او دی دعا دا صدقہ اللہ بڑیاں برکتاں پیسے او سے لجوب رو کیا دے جنہوں تو پنن تیار ہیں انہوں قید 14 سال موقع گئے سبحان اللہ سبحان اللہ ماں حسین دی راضی ہوں گے ماں حسین جی نو کرا بابا جی نو کرا بابا جی نو کرا بابا جنہوں تو پنن تیار ہیں او بغداد دا کہہ دیئے ہائیں بابا تو ملے ہیں میں مل کے ہیں و تو کیوں آیا میں نو آپ بھیجے اس ہاتھ بن کے ادی ہن کدا مرنا ہے ایوب دے پنجی رجب اللہ جاندا ہے اگر ناراض نہ ہوے تو میں نہ لگیاں وا ایوب دے بے شک نہ لگیاں میں اللہ جاندا دن گزرتے رہے 24 رجب نو حاکم وقت نے انگورا چ زہر دتی دروگے نو ادے ونج قیدی نو دے یا اللہ جاندا ہے قیدی دے یا زند دروگا تشت چاہ کے زندان دے دروازے تے آ کھڑا حکل مار کے ادا کہہ دی حاکم وقت انگور بندین میں تیرا حصہ گھن آیا اللہ جان دے اوکھے جے امام نے کڑیاں کنجیاں اوکھے جے ٹر دے دروازے تے آئے میرے مولا انگوراں دے رٹھا وقت دروگے دے منہ دے پاسے رٹھا وقت آسمان دے پاسے دیکھ کے آدھا ہے میرا اللہ میں تیری رضا تے راضی ہاں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ایک دانہ چاہے منہ وچ پائے دروگا تے چنگا نہیں لگدا سیدہ تے تواڈے مقصد واسطے ایک دانہ ہی کافی ہے اللہ جاندا ہے دروگا واپس وال گیا
دروغا روایت کریندا اے اج رات ڈھلی ہوئی ائی میں دل وچ خیال کیتا ونیا میں قیدی نو ویکھاواں اللہ جندا دا میں ٹردو اے زندان دے دروازے تے آیا امام دی کیڑی حالت آئی جتھاں کھڑ نہیں سکدا جتھاں بہ نہیں سکدا کہن لے سجے لڈ ویندا اے کہن لے کھبے لڈ ویندا اے زندان دے دروازے تے آ کے قیدی دا طبیعت دا کی حال اے دروگا دا طبیعت دا کی حال اے سید روکیا دا ہر حکومت ہر قیدی دا ایک سوال منیندی اے دروگا دا کیا کھنا چاہتا ہے ادا میرے زیور لہا میں گھر ویندا ادا قیدی تیرے کو گھر سیدا دا تینوں پتا نہیں میرا او گھر جتے تطہیر طواف کریں دی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں دروغا دے تو گھر ہوے آت تیری اولاد ہوے آ اللہ جانڈا سیدا دا تانے دندے میرے 18 پتر میریاں 19 دھیاں دروغا دا اتنے سال ہو گئے نی قید وچ ملن تا کوئی نہیں آیا سیدہ دا تینو پتا نہیں وطن تو نو ٹرن نہ میں تائیں اپنے نہ واپس گئے بسم اللہ کراں میں بسم اللہ کراں اللہ جانڈا سیدہ دا میرے زیور لہا میں گھر ویندا دروغا دا اے میں مجبور میں تیرے زیور نہیں لہا سکدا دروگا دے میں وے دریاں امام نے نارا تکبیر بلند کیتا ہے اللہ اکبر دی رے نہیں مکیم مدد دے سنگ دی جدا ہو کے زمین تے ڈٹھے آدھائے میریاں نظریاں چو امام زمانہ غائب ہو گئے اجاز امامت نال گھر آیا ہے اللہ جانڈا ہے رضا دی ماں دی دید بھئیے حقل مار کیا دیا کون ہے آدھائے میں نو سنیا میں ستوہ امام دو جی اکل مار کیا دیا کون ہے پردے دار دا گھر ہے کون ہے